السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له من یهدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز
وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ ہر چیز نو موت دا ذائقہ چکھنا پے گا، اور قیامت دے دن ہر جان نو او دے اعمال دا پورا پورا بدلہ دیتا جائے گا، اور جڑا آزاد کر دیتا گیا جہنم دی اگ کولوں، تحقیق او کامیاب ہو گیا۔ اور اے دنیا دی زندگی ایک دھوکھے دا سامان ہے، ہر قسم دی حمد و ثنا کی بریائی شکتائی بڑھائی اللہ ذل جلال ہی والاکرام دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اتے۔ حضرات سامعین محترم، آج 26 اگست 2022 دا خطبہ جمعۃ المبارک، اس دے اندر میں اللہ ذل جلال ہی والاکرام دی توفیق دے پیش نظر انشاءاللہ الرحمن موت دا تذکرہ کراں گا۔ حضرات، ویسے تے ہر مسئلے اندر دنیا دے ہر مسئلے تے اختلاف پایا جاندا ہے، اختلاف کرنے والے نے رب ذل جلال دی ربوبیت اندر بھی اختلاف کیتا ہے، اختلاف کرنے والے نے زمین و آسمان دے نظام بنان اندر بھی اختلاف کیتا ہے، اختلاف کرنے والے نے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت تے بھی اختلاف کیتا ہے، اختلاف کرنے والے نے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، عثمان غنی، علی المرتضیٰ، تمام صحابہ کرام اتے بھی اختلاف کیتا ہے، اختلاف کرنے والے نے نماز اندر بھی اختلاف کیتا ہے، مگر حضرات میرا یہ دعویٰ ہے اور کل کائنات اندر اے بات روز روشن دی طرح عیاں اور واضح ہے کہ ہر جان نو موت دا ذائقہ چکھنا پے گا۔ جیڑا بندہ دنیا تے آئے اونے جانا ہی جانا ہے۔ حضرات، کافر بھی اس بات نو تسلیم کر دے، یہودی بھی اس بات نو تسلیم کر دے کہ زندگی تو بعد مرنا پے گا۔ حضرات گرامی قدر، سکھ بھی اس بات نو تسلیم کر دے کہ جناب موت آ کے رہنی ہے۔ حضرات بات بھی عیاں ہے، لیکن اسی پھر بھی اس دے اتے غور نہیں کر دے۔ آئیے ذرا اللہ دے ذل جلال ہی والاکرام دے قرآن کو لو پوچھ لئیے، قرآن دسا دنیا دی زندگی کنے چر دی زندگی ہے اور کنی کو دیر جینا ہے۔
او اللہ پاک دے قرآن نے بڑے پیارے الفاظ آکے نے رب ذوالجلال والاکرام دا پاک کلام قرآن پاک سورت دا نام سورہ آل عمران سورہ آل عمران دی آیت نمبر 185 اے دے اندر مالک ذوالجلال والاکرام فرماندے نے رب فرماندے نے کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور آج پارا رچو جناب تیسرا جے تے رب ذوالجلال نے بڑیاں پیاریاں گلاں کیتیاں نے چوتھا سپارہ دے اندر رب ذوالجلال نے ونڈے ہی کڈ کے رکھ دتیاں نے آج میں تسی بھی زندگی جی رہے ہیں لیکن جیندے حضرات انج دی تیاری کر لئیے تے کل قیامت دے دن رب دے سامنے کھڑے ہوئیے تے رب ذوالجلال والاکرام دی طرفوں اعلان ہو جائے دس میرے بندے تیری مرضی کیے حضرات سامی مر جانا ہے ساڑھے تو پہلے بھی آئے تے بابا جی بڑی پیاری گل کر گئے آندے کی نے آندے نے آل نبی ولی غور عالم فاضل گزرے اور چنگ چنگیرے شاگدہ غور بلے بلے سب کیتے قبری ڈیرے لکیاں چھپیاں جان نہ دے وے جتے ہووے کیرے بندیاں جتے بھی چلا جائیں گا دنیا دی جڑی نکر اندر چلے جائیں گا رب ذوالجلال دی قسم موت آ کے رہے گی اے دے بارے غربی دا شاعر بھی بڑی کمال گل کر دینا آندہ کیے الموت قد غن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلو اے بندے جی رب جی کیا ڈر نے فرمایا دنیا تے آیا ہے دنیا تے آن دا تیرا مقصد وے دنیا تے روے تے چنگے ہی کام کردہ روے چنگے ایام گزار کے چلا جائیں اور اے جناب دنیا تے صدا نہیں بے رہنا ایک دن موت دا جام پینا پے گا موت والا پیالہ اپنے بلا نہ لانا ہی پے گا اور اے شاعر نے بھی آکھے نا آندہ کی آندہ الموت قدون کل نفس شاربوہا آندہ ہر موت نو ہر جانو موت دا پیالہ پینا پے گا والقبر بابن آندہ قبر کیسا دروازہ ہے کل نفس داخلوہا جیدے اندر داخل ہو کے رہنا ہے شاگدہ غور اور برے بلے سب کیتے نکبری ڈیرے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے جتے ہوئے کیرے باویں کوٹ کلے تے محکم بنا لے اور پاویں کوٹ کلے اور محکم بنا لے اور کچھ کر فکر قبر موت تیا قبر قیامت اور جتنے ٹھکانا نہیں ہوئے تیریا نبی ربانا یا سامیت صدا بیٹھ نہیں رہنا
میرے بھائی یہ 4 دنوں دی زندگی گزار کے موت دا پیالہ منہ نال پلانا ہی پے گا۔ حضرات کیڑی موت آؤ سپارہ نکل آیا 28واں سورت دا نام سورت جناب سورت الواقعہ دے رب ذوالجلال نے بڑی پیاری گل کی تھی نا، آؤ ذرا رب ذوالجلال والاکرام نے بڑیاں پیاریاں گلاں کر دیتیاں۔ سورت الجمعہ دے اندر رب نے انہیں پیارے موتی بکیر دیتے۔ اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ ملاقیکم، لوگو اب بے شک موت نال تو ملاقات ہو کے رہ گی۔ آج بڑے بڑے جناب پیسے والے سرمایہ دار بڑے بڑے تاجر بھی دنیا تے آئے نے، رات انبیاء کرام بھی آئے او بھی چلے گئے، اصفیاء بھی آئے او بھی چلے گئے، اصحاب نبی بھی چلے گئے، اولیاء کرام بھی آئے دنیا چھڑ کے چلے گئے، رہنا آسان بھی نہیں۔ غور فرما لونا قرآن دا قل ان الموت الذی تفرون منہ ملاقیکم، اے جڑی موت ہے اے تواڈے جناب پیچھے لگی جے، اے تواڈی تے سکیننگ کر دی پئی ہے۔ جناب اسرائیل علیہ السلام نو نبی پاک نے پوچھیا، او اسرائیل دس ایڈی وڈی کائنات ہے، اینے ایڈی وڈی زمین ہے تے تو لوگاں نو کیویں تلاش کر لینا ہے، جدی موت دا ٹائم ہوندا انہوں کیویں تلاش کر لینا ہے۔ جناب اسرائیل علیہ السلام فرماندے نے، اے اللہ دے پاک پیغمبر جی، دنیا میرے واسطے انجے جویں ہاتھ تے رائی دا دانا جے، جویں سروں دا دانا ہے۔ رات ہر ٹائم بندہ موت نو یاد کرے تاں ہی گل بن سکدی ہے۔ ساڈے تے پلے بھی کوئی شے نہیں جے، اسی پھر بھی موت تو دور بیٹھے ہاں۔ ویکھو نا میرے پیاریو، قرآن کہہ رہا جے میں اپنی گل نہیں کر رہا، اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے، قرآن بار بار کہہ رہا جے، ایک بار بھی نہیں، بار بار آندا ہے کل نفس ذائقۃ الموت، ہر جان نو موت دا ذائقہ چکھنا پے گا، اور نسیاں بجیاں موت نہیں چھوڑ دی، چون چون کلیاں توڑ دیجے، مکھ ماں پیو دے اولاد تو موڑ دیجے، جڈا مرضی کو پیارا ہے اونوں ہی لے جاندی ہے، پاویں کوئی پیسے والا ہے تے پاویں کوئی غریب ہے، پاویں امیر ہے تے پاویں غریب ہے، لوگوں ہر بندے نو موت دا ذائقہ چکھنا پے گا۔ قرآن کہہ رہا ہے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدۃ، او پاویں موقم کوٹ قلعہ سار لویں، واڑے اندر جندرا مار لویں، کر پیر لمے پسار لویں، او میاں موت نہیں چھوڑ دی۔ رات موت کیسا جام ہے، انہیں نہ نبوت ویکھیے نہ صحابت ویکھیے نہ اولیاء نو چھڑے آئے، موت نے ایسے ایسے ہیرے ساڈے کولو لے گئی۔ جناب کل دیاں گلاں نے ساڈے کول شیخ القرآن رحمت اللہ علیہ 2005 وچ خطیب سن، اج 15-16 سال دی گل ہے سانو نظر نہیں آ رہے۔ جناب حافظ عبداللہ صاحب رحمت اللہ علیہ تے میرے استاد محترم حافظ عبدالرزاق سعیدی رحمت اللہ علیہ جناب سانو قرآن پڑھایا کر دے، لیکن آج سانو نظر نہیں آ رہے۔ اللہ ذوالجلال والاکرام دا فیصلہ ہے نا، اللہ آندے نے کل نفس ذائقۃ الموت،
मौत लोगो हर जान नू मौत दा जाम चखना पेगा अल्लाह जुल जलाले वल इकराम दी कसम है इन्ना अजल अल्लाह करीब इज़ा जा अजल ला युअखर कुरान आंदा जिदों मौत आ जानी है ओदा टाइम अगे पीछे हो नहीं जे सकना रात ए टाइम कैसा टाइम है एक मिनट भी अगा पिछा नहीं जे कर दी इंज वेखो ना मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद उची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी वालदा मोहतरमा दे कोल ने छोटी जी उम्र ते सैयदा आमिना रजी अल्लाह ताला अन्हा एक दिन अपने घर मक्के अंदर तशरीफ फरमाने ते सरदार दिल कीता कि मैं मदीने अंदर चली जावा मैं अपने मैकिया तो हो के आवा ना मैं सरदार अब्दुल्ला दी कबर वेख के आवा उथे जाके दरियाफ्त करा मेरा अब्दुल्ला किना लम्हात अंदर फौत होया है और जनाब इंज करके सरदार अब्दुल मुतलब को ला जांदियां ने आंदियां ने सरदार जी मैनू मक्के तो बैतुल्ला जान दे विचों मदीना अंदर जान दी यसरब अंदर जान दी इजाजत दी जाए जड़ा मदीना है ना ये नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद तो बाद यसरब दा नाम रखा गया मदीने दा पहला नाम यसरब सी जिदा माना बीमारियां दा घर ये नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वालदा सरदार अब्दुल मुतलब नाल सलाह मशवरा करदियां ने इजाजत तलब करदियां ने सरदार फरमांदे ने आमिना पुत्र जा चली जा लेकिन तेनू पता मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तो बगैर मेरा दिल नहीं लगता जल्दी वापस आ जाए 2-4 दिन रह के ना जल्दी वापस आ जाए ते सैयदा आमिना रज़ी अल्लाह ताला अन्हा सलामुल्लाह अलैहा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नु नाल लैंदियां ने नाल अपनी इंज करके खादमा माई उम्मे अमन नु नाल लेके ते यसरब दा सफर शुरू कर देंदे ने ते सफर शुरू कीतियां आप मदीने अंदर पहुंच जांदियां ने यसरब अंदर पहुंचियां कुछ दिन रहियां कुछ दिन उथे टाइम गुजारिया वक्त गुजार के ते वापस आ रही ने मदीने तो बाहर 3 मील दे सफर उत्ते फासले उत्ते मुकामे अबवा ते पहुंच जांदियां ने मुकामे अबवा ते पहुंचियां ने ते बीमार हो जांदियां ने बीमार हो जांदियां ने ते काफले दे नाल ने काफले वाले पड़ाओ कर लेंदे ने काफले वाले उथे रुक जांदे ने ते आंदे वेंदे ने इंतजार करदे ने कि आमिना रज़ी अल्लाह ताला अन्हा मेरे पैगंबर दी वालदा दा जनाब ये जड़ा बीमारी दा आलम है थोड़ा जिहा घट हो जाए ते असी जनाब मक्के दा सफर शुरू करिए लेकिन अल्लाह दी तकसीम है ना अल्लाह दे फैसले ने ना अल्लाह दियां कुदरतां ने ना वेखो रब्बे जुल जलाल नू आमिना दा मक्के जाना मंजूर ही नहीं सी इत्थे मैं भी कहना चाहांगा ओ लोगो हुक्म मेरे अल्लाह दा चलदा जे मर्जियां मेरे अल्लाह दियां चलदियां जे ते कुदरतां मेरे अल्लाह दियां चलदियां जे मुख्तारे कुल भी मेरा मालिक कायनात है अज कईयां ने कई गल्लां कीतियां मैं गल नहीं करना चाहता समझाना चाहना दोस्तों बुजुर्गो अजीजों ते साथियों एन जनाब नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वालदा बीमार ने काफले वाले आंदे ने आमिना जी जी दसो हुक्म करो काफले दा जड़ा ए सिपा सलारे आंदा आमिना इंज कर तू इथे मुकामे अबवा उत्ते ठहर जा इथे पड़ाओ कर लै बस्ती मौजूद है लोग मौजूद ने पिछों आने वाले काफले नाल तेरी तबीयत सेट हो जाए आ जाई सैयदा आमिना उत्थे पड़ाओ कर लेंदियां ने मां जी ने पड़ाओ कीता ते मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर इंज अपनी मां दियां ते मां
تیمارداریاں کردے پے نے حضور ماں دی دوائی دا بندوبست کر رہے نے آپ چھوٹے جنے ماں نو دبا رہے نے او دوستو ماں پیو نعمت ایسی جے ایک وراں کھس جائے دوبارہ نہیں جے ملدی اللہ دی قسمیں آسمان ٹوٹ سکدا ہے زمین پھٹ سکدی ہے لیکن ماں پیو ورگی نعمت دوبارہ نہیں جے لبنی آؤ دوستو غور کرو نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امی دیاں تیمارداریاں کر دے پہنے او ویلا لنگ دا گیا ٹائم گزر دا گیا ویلا لنگ دا گیا ٹائم گزر دا گیا آہستہ آہستہ وقت گزر رہے آئے تے ایک دن ہویا کو جیسرا میرے پیغمبر اپنی والدہ دے سینے اتے لیٹے نے انج پیار نال ماں دا چہرہ پھڑے آئے اج میں ساڑھے بچے پھڑ دے نے نا انجے ماں دا چہرہ پھڑے آئے تے جناب جی میں یار یار دا منہ پھڑ لیندے تے بڑے پیار نال آندا ہے یار کیوں پریشان ہے کیڑیاں گلاں ہو گئیاں پریشان ہے انجی میرے پیغمبر اپنی والدہ دے چہرے تے انجات رکھے نے آندے نے نی امی تو فکر نہ کر اللہ شفاواں عطا کر دے گا میرے پیغمبر اینی گل کر دینے تے سیدہ آمنہ دیاں چیخاں نکل جاندیاں نے آندیاں نے وے پترا اے ساڑی خاندانی بیماری ہے اے جیدوں بیماری ہے اس سٹیج تے پڑ جاندی ہے پھر بچن دیاں امیدہ موک جاندیاں نے پھر تے کوئی بچارہ ہی نہیں رہ جاندہ تے انج میرے پیغمبر دی بات ہاتھ پھڑ کے مائی منو آواز دین دیندیاں نے آندیاں نے نی من میرے قریب آ او بچیاں والے او توانو پتہ ہے اپنی اولاد دی پاں کسے دے ہاتھ وچ دینا کنی مشکل ہے انج ماں آمینہ نے نبی پاک دا ہاتھ پڑیا ہے تے مائی امن آواز ماری مائی امن آ جاندی ہے تے مائی امن آ کے بیٹھی ہے تے میرے پیغمبر علیہ السلام دی والدہ نے انج بازو پکڑ کے مائی امن دے ہاتھ وچ پھڑا دیتا ہے تے مائی امن دیاں چیخاں نکل جاندیاں نے آندیاں نے نی آمنہ کیوں دل برداشتہ ہو گئی ہے نی آمنہ کیوں فکر مند ہو گئی ہیں اللہ شفاواں دے دے گا تے سیدہ فرما دیاں نے نیما امن گال سن میری جیڑا ٹائم میرے تے اے ٹلن والا نہیں رب دا فیصلہ آ چکے آئے میری موت دا وقت قریب ہے انج کر میرے محمد دا ہاتھ پھڑ لے صلی اللہ علیہ وسلم تم جدوں مکے جاویں سردار عبدالمطلب نو کہیں سردار جی آمنہ کہیں دی سی ہن ماں بھی تسی ہو تے باپ بھی تسی جے باپ عبداللہ والا پیار بھی تسا دینا ہے تے ماں آمنہ والا پیار بھی تسا دینا ہے او بیلیو غور کر لو نا میرے پیغمبر دی والدہ دے دل وچ بھی چاہ ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دی والدہ دے دل وچ بھی ریج ہوئے گی میرا محمد جوان ہوئے تے میں دیاں جوانیاں ویکھاں اے جوان ہوئے تے میں اپنے ہتھاں نال دی شادی کراں لیکن وقت اے نہیں نہ دسدا میں تے انج کہنا چاہنا او ٹہنی نہیں رہنی صدا پھلاں دی بہار نہیں رہنی او صدا نہیں محفلاں تے صدا نہیں ہو یار ہوئے صدا نہیں ہو محفلاں تے صدا نہیں ہو یار ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے بندے آئے میں جہان ہوتے کری نہ گمانے ہوئے سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ ان جناب نبی پاک
پاک صلی اللہ علیہ وسلم نو سینے اتے لٹایا تے پیار پیاں کردیاں نے بڑا ہی پیار کردیاں پیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منہ چم رہیاں نے کدی نبی پاک نو اپنے اتے لٹا لیندیاں نے تے میرے پیغمبر بھی پیار کر رہے نے رات ادھروں ہچکی آئی تے جان نکل گئی انا للہ و انا الیہ راجعون انج موت آئی تے اکھاں میٹ گئیاں رات لوگاں نے کفن دفن دا انتظام کیتا میرے پیغمبر ماں دا دی چار پائی نہ بہ کے رو رہنے اور آندے ہون گے رات انجی آندے ہون گے نی امی ویکھ دے سہی میں تیرا محمد نی امی ویکھ دے سہی میں تیرا لاڈلا تے پیارا رات بات دور نہ چلی جائے عرض کر رہا ادھر نبی دی والدہ نبی والدہ دے سینے تے لیٹے نے اسرائیل نبی کولوں بھی ماں نو کھو کے لے گئے آئے اج میں تسی کیویں بچاں گے رات میں تسی کنج اپنے آپ نو کہہ سکنے اسی دنیا تے سدا ہی رہنا ہے اساں ایتھے بہ ہی رہنا ہے او بڑے بڑے راجیانو موت نہیں چھوڑیا جدے اتے دل آیا اویو پھل توڑیا ہرے برے باغ ایتھے ہوئے نی ویران ہوئے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے سدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے رات نبی پاک کولو نبی پاک دی والدہ انج اسرائیل کھو کے لے گئے آئے نبی پاک دا اتے اختیار نہیں جے چلیا نبی پاک دی اتے کوئی وس نہیں جے چلی رات او اگے گل نو چلاواں انج میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دو بندیاں دی موت دا تذکرہ فرمایا ہے دو بندیاں دی موت دا تذکرہ فرمایا ہے بخاری اور مسلم دی روایت ہے میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگو جدوں نیک بندے دی موت ہوندی ہے کیوں جی نیک بندے دی موت ہوندی ہے نا بریاں بھی چلے جانا ہے چنگیاں بھی ٹر جانا ہے اج تو پہلے نظر مارو ساڈے کنے وڈے وڈیرے چلے کوئی رہا اس جہان اتے اساں بھی نہیں رہنا اسی طرح پاک پیغمبر علیہ السلام نے دو بندیاں دی موت دا تذکرہ فرمایا میرے پیغمبر فرماندے نے لوگو جدوں نیک بندہ دنیا تو فوت ہوندا ہے نیک بندے دی جان نکل دی ہے فرمایا اس ٹائم جنتی فرشتے جنت اندروں ایک لباس لے کے آندے نے جنتی ٹاٹ لے کے آندے نے جنتی کلین لے کے آندے جے اور جنتی کفن لے کے آ جاندے نے او دے وچوں خوشبوواں مہک رہیاں نے او دے اندروں جناب انج طرح طرح دیاں خوشبوواں آ رہیاں نے او دے وچ جنتی فرشتے بندے نو لپیٹ دے نے او دی روح نو لپیٹ کے آسماناں دی طرح بلند کر لیندے نے تے آسمان دربان اگوں کی پوچھدا اے دربان آسمان پوچھدا اے او فرشتے او کون آیا تے کنوں لے کے آئے ہو یار جیتا جڑا آیا تے آسمان بھی خوشبوواں نال معطر ہو گیا ہے آواز آندی ہے حضرات او بندہ جس بندے نے ساری زندگی دنیا تے انج دی گزاری ہے مریا تے لوگ رو رہنے آہو بقا ہو رہی ہے یار اج دنیا تو اللہ دا ولی چلا گیا تھوڑی دیر دی گل ہے چند دن پہلے مولانا رفیق طاہر رحمت اللہ علیہ اس دنیا تو چلے گئے میرے استاد محترم ایک دن بیٹھے کہن لگے پتر دنیا تے کچھ بھی نہیں کھٹیا دنیا تو کچھ بھی نہیں لے کے جانا اگر ایتھے گریاواں
دنیا تے ٹائم گزارن دیاں تے اللہ ذوالجلال دے دین دی خاطر لوگاں دیاں گلاں برداشت کیتی جانا وا پترا لوگ گلاں کرن تے بھار نہ سمجھیا جے لوگ جماعتاں گلاں کرن بیٹا غصہ نہ کریا جے تے میں آنا پیا استاد جی اللہ تانوں سلامت رکھے استاد جی کیڑی گل ہے رب ذوالجلال تواڈے سا رکھے اساں کدی کسے دی سن کے غصہ کیتے ہی نہیں آندے پتر او بھی ٹائم آئے نے جماعتاں بائی کاٹ کر دیتے نے لیکن گھبرائے نہیں اپنے آپ نو دین تو دور نہیں کیتا پتر زندگی انج دی گزارے آجے تسی جتوں لنگ جاؤ لوگ ویندے ہی رہ جان یار نبی پاک دا غلام آیا نبی پاک دا غلام جا رہے آجے انج دا ٹائم گزار کے جایا جے میں استاد جی نال پیار بھریاں گلاں کر رہے ہاں 2-3 دن گزرے تے 2-3 دنوں تو بعد مینوں صبح دا ٹائم ہے مینوں مولانا ابو بکر فون کر کے آندے پینے آندے نے حضرت استاد جی اللہ نو پیارے ہو گئے جے انا للہ و انا الیہ راجعون رات میریاں چیخیں ہی نکل گئیاں اج استاداں والی بہار نہیں دس دی اللہ دی قسم دنیا تے لوگ تے بڑے نے استاد جی والا پیار نہیں ملے گا اسی طرح رات نیک بندہ جدوں مر جاندا جے او دیاں یاداں باقی رہ جاندیاں جے آسمان جنت بھی پوچھدا ہے کون ہے دربان جنت آندا کون نیک بندہ ہے اے فرشتہ آندا ہے فلاں نیک باپ دا پاویں دا باپ چور کیوں نہیں اے دا باپ زانی کیوں نہیں اے دا باپ جواریا کیوں نہیں اے دا باپ پاویں زمانے دا گیا گزریا بندہ کیوں نہیں اللہ ذوالجلال دی قسم ہے قرآن میرے ہاتھ اندر ہے میں حدیث پاک اندر راتی پڑھیا بخاری شریف اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دربان جنت نو آواز آندی ہے آگیا فلاں نیک بندے دا فلاں نیک بیٹا یار دنیا مک جانی ہے رب دا قرآن آندا ہے الدنیا الا متاع قلیل دنیا تھوڑا جہا فائدہ جے دنیا دا تھوڑا جہا ٹائم ہے اس ٹائم تو جناب فائدہ چک لئیے دنیا تے اپنے آپ دی انج دی تیاری کریے رب ذوالجلال دی دربار اندر بندہ جائے تے اگو آواز آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی آواز آئے میرے بندے جی جی رب جی کی آڈر فرمایا آن والے جی آیا سات بسم اللہ آ میری جنت دے بوئے کھلے نہیں جا میری جنت دے چمن نال داخل ہو جا انج دا ٹائم گزار جائیے یار رب ذوالجلال دی قسم ہے انج بندہ دنیا تے آیا تے دنیا تے آ کے ٹائم گزار کے چلا گیا اگوں پوچھن والے پوچھیا اور دس تے صحیح ٹائم گزار کہ وہ جیا گزار کے آیا ہے اے بندہ رب دی عدالت وچ کھڑا ہے رب پوچھے گا دس کی بنا کے آیا ہے اے آکھے گا آئی آتا لا ادری مینوں کوئی پتہ نہیں میں کتے گیا کی کیتا کی کمایا کی کھٹیا مینوں پتا کوئی نہیں کی لین دنیا تے گیا سا کوئی پتا نہیں اوتھے کی آکھے گا یا لیتنی کنت ترابا کاش میرے تو حساب نہ لیا جائے میں تے بس مٹی نال مٹی ہو جاواں مینوں کوئی نہ پوچھے رات قبر ایک ایسا ٹھکانہ ہے جس دے اندر قبر نے کٹنا بھی ہے
تے ایک پسلی دوجے پاسے تے دوجی پسلی دوجے پاسے لگ جائے گی تے بابا جی فرماندے نے بابا جی علی محمد شمسام رحمت اللہ علیہ آندے نے او قبر شکنجا دے وے تے قبر بن مروڑے او قبر شکنجا دے وے تے قبر بن مروڑے تے قبر انج مروڑے جویں کولو مروڑ دا او جویں ویلنا گنے دیاں ہڈیاں جے توڑ دا میاں اے موت دا وقت کسے نو نہیں چھوڑ دا رات وجہ کرو موت دا ٹائم قریب ہے اللہ دا قرآن کہہ رہے نا انج کر کے بندے دی موت قریب آ گئی وقت قریب آ گیا دوست یار بیٹھے نے ہلکا رشتہ دار بیٹھے نے مامے چاچے بیٹھے نے سارے انج کر کے بیٹھے نے تے قرآن نے نقشہ کھچ دیتا ہے اے دی جان دے پیروں تو کھچنی شروع ہوئی کھچ دیاں فرشتہ ایتھے جان نو کھچ کے حلق اندر لے ہوندا تے قرآن آندا فلولا اذا بلغت الحلقوم حينئذ وانتم حينئذ تنظرون انج جناب کھچے تے جان الگ جا گئی تے بابا جی نے انج قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ بابا جی آندے ہوندے فلولا اذا بلغت الحلقوم قرآن اندر آیا جان کندن دا سچا ویلا نیڑے رب لے آیا بہنا برا او بہنا برا چاچے مامے کول بیٹھے سارے بلغت الحلقوم جان حلق وچ قارے اکھا ٹڈیاں سوچا مکیاں ہوش عقل نہ کوئی تے کلو نفس ذائقۃ الموت آخر پوری ہوئی بلاؤ ڈاکٹر حکیم سے آنے تے جان چھڑاون میری کلو من علیہ فان کاری گل برابر ہوئی نبی ولی اصحاب پیارے اتریا نہ کوئی رات دے ویکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے نے یار نبی پاک صلی اللہ علیہ وسلم اس دنیا تے نہیں رہ اج اساں وی نہیں رہنا رات انج کر کے ویکھو تے صحیح نا ساڈے ابا اجداد کتے گئے ساڈے وڈیرے کتے گئے میں تے قرآن کولوں پوچھنا قرآن دس تے صحیح نا اگے ویلا کہو جہا ہون والا ہے وقت کہو جہا ہون والا ہے قرآن آندا یار ویکھ صحیح غور تے کر لے تو جے غور نہ کرے گا تیری مرضی لیکن تیری موت دا ویلا تیرے سر تے آیا ہے قرآن آندا کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون او ہر جان نو موت دا ذائقہ چکھنا پے گا تے میں تے انج کیا کرنا یار آ ویکھ لینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے تے آپ نو بھی اس دنیا تو جانا پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی آئے آپ بھی چلے گئے آپ دے صحاب آئے او بھی چلے گئے رات پھر بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو تے کوئی مقام والی ہستی ہے تے رب دی ذات ہے رب دی ذات تو علاوہ کوئی ذات ایسی نہیں جنوں بقائے لیکن آ ویکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بیٹا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹے نو ہتھاں تے اٹھایا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے دی حالت ویکھ نہ سکے میرے پیغمبر اٹھے تے مسجد اندر چلے گئے تے گھر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غم چھائے نبی پاک مسجد اندر چلے گئے
رات مسجد اندر جا کے میرے نبی اللہ دے نال گلاں کر رہے نے، ادھروں سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آ جاندیاں نے، آندیاں نے اللہ دے نبی جی اے میرے ابو جی میرے ویر ابراہیم دی حالت بڑی غیر ہے، سونے آؤ نہ ویکھو کی گل ہے۔ نبی پاک نے اپنے پتر نو ہتھاں تے چکیا، لوگوں نبی پاک نے انج چکیا، اللہ ذوالجلال دی قسم ہے نبی پاک اپنے بیٹے دی حالت ویندے نے تے اکھاں وچوں نیر بہا رہے نے، اکھاں دے وچوں نبی پاک دے آنسو جاری نے، آپ زارو کتار رو رہے نے تے آپ فرماندے نے اے ابراہیم میں تیری موت تے کوئی ایسی گل نہیں کراں گا جدے نال میرا رب ناراض ہو جائے، جدے نال میرا رب میرے نال رس جائے۔ لوگوں نبی پاک نے پتر نو چکیا تے انج جان نکل گئی، انا للہ و انا الیہ راجعون۔ نبی پاک رو رہے نے، آپ دی اکھاں غم زدہ نے، لیکن نبی پاک آندے نے پتر ابراہیم کوئی ایسی گل نہیں کراں گا جدے نال رب ناراض ہو جائے۔ لوگوں تے حضرت ابراہیم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے، انجے کو چھوٹا جہا بچہ تے جناب مدینے دے بازار اندر رو رہے ہیں، روندیاں روندیاں حضرت ابو بکر صدیق نال ملاقات ہو جاندی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بچیا خیر تے ہے، کدی ڈگنا ہے کدی ٹہنا ہے، کی گل ہے؟ تے بچہ رو کے آندے ابو بکر تینوں پتہ نہیں اج جناب مدینہ یتیم ہو گیا، اج مدینہ یتیم ہو گیا، میرے نبی دنیا تو چلے گئے، رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انجت اس دنیا نو چھڑیا تے آپ چلے گئے، صحابہ کرام آندے رہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھتے رہے، اور کچھ تین دن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کر دیتا گیا۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دفن کیتا تے انج حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آندیاں نے وے انس بلال نبی دے ہو یارو تسی تے ایسو پاک نبی تو جانا وارن والے، کیوں کر اتنا سونا مکھڑا اندر خاک چھپا آئے، پھر دسو کیوں کر یار یارانو اندر خاک چھپان دے، سن سن داری ذکر نبی تھی اکھاں نیر باون، تے ہو کر لچار تمامی اگوں اے جواب سناون، فاطمہ بیٹی وس نہ ریا اساڈے کچھ بھی ورت گئیاں تقدیراں، ہوش حواس نہ رہ تے بھول گئیاں تقریراں۔ رات ویکھو اج غور کر لو کنے لوگ آئے چلے گئے، ساڈے وڈیرے چلے گئے، ماں باپ چلے گئے، ساڈے جناب حضرت آدم تو لے کے نوح نجی اللہ تک، نوح نجی اللہ تو لے کے عیسیٰ روح اللہ تک، عیسیٰ روح اللہ تو لے کے نبی پاک تک، سوائے عیسیٰ علیہ السلام تو کوئی بندہ ایسا نہیں جنہوں موت دا ذائقہ نہیں چکھنا پیا۔ ایک وقت آئے گا عیسیٰ علیہ السلام دنیا تے ہون گے، 40 سال حکومت کرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امتی بنن تو بعد انہاں نوں ہی وفات دا موقع آئے گا، انہاں نوں ہی جناب موت دا ذائقہ چکھنا پائے گا۔ رات شاعر بھی آندا ہے ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں، پھیرا مڑ وطنا نو پایا نہیں، کچھ حال سنیا سنایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ رات موت آ کے رہ گئی، موت نکے بھی لے گئی وڈے بھی لے گئی سارے لے گئی، تے بابا جی آخری گل بابا جی فرماندے نے او دس ابراہیم خلیل کتے، کیوں جی حضرت ابراہیم علیہ السلام گئے نے نا دنیا، موت کسے نو چھڑیا نہیں، بابا جی آندے 10 ابراہیم خلیل کتے،
او موسیٰ بن عمران کلیم کتے ساڈے ہادی نبی کریم کتے پڑھو لا الہ الا اللہ رات انج ویکھو قرآن کہہ رہا جے اذا بلغت التراقی انج کر کے حضرات جدوں موت دا ویلا قریب آ جائے گا قرآن آندا والتفت الساق بالساق یومئذ المساق رات انج پنڈلی نال جم جائے گی پنڈلیاں نال جڑ جان گیاں اکھاں ٹڈیاں تے منہ کھلا رہ جائے گا لوگ کہن گے ویکھو یار میت پئی ہے جڑے کل کہندے سن ابو جانے او بھی اج کہہ رہے نے میت ہے او بھی کہہ رہے نے میت پئی ہے رات ویلا انج دا ہونا ہے سانو لوگا کندھیاں تے چک کے قبرستان چھڈ آنا ہے سانو اوتھے کسے بندے نہیں جے چھڈاونا فقط ساڈے اعمال ساڈے کم آن گے کوئی شے کم نہیں آئے ساڈے اعمال ساڈے کم آن گے بس اگر پیچھے نیک اولاد ہے وہ دعا کرے گی والدین دے حق اندر بہناں پائیاں دے حق اندر اور جناب اللہ تعالیٰ اس وجہ تو معاف کر دے گا وگرنہ ساڈے کول کوئی ایسا عمل نہیں جہدے نال اسی بچ سکیے حضرات بس ایتھے ہی میں اتفاق کرنا اللہ کولو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ موت دی تیاری کرن دی بھی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین